محبوب کل جہادا محبوب کل جہادا محبوب ہے خدا دا بی بی آمنہ دے گھر جمیا سردار انبیاء دا ہر پاسوں رب دی رحمت ہر پاسے ہر بہارا میں صدق ونیا میں آمنہ تو میں صدق ونیا میں آمنہ تو جد گھر ہے محمد آیا بکتا والی چم کے جھولی محبوب خدا نو پایا تے جند ویکھن کیتے جند ویکھن کیتے پے نوری سکھ دے بن منگیاں دے گھر آیا کیا شان نمائی آمنہ دے محبوب خدا نو جایا جند آن کول پہلے کائنات رب بنائیے جند آن کول پہلے کائنات رب بنائیے ویران گئی دھرتی آقا نے آوسائیے گلشن آباد ہویا گلشن آباد ہویا لگا پانی لا الہ دا بی بی آمنہ دے بی بی آمنہ دے گھر جمیا سردار انبیاء دا ہر پاسوں رب دی رحمت ہر پاسے ہر بہارا ہر پاسوں رب دی رحمت ہر پاسے ہر بہارا دے ول سلامی عرشی بن بن کریں کتارا عرشات کر غسل آئے عرشات کر غسل آئے عبداللہ دا شہزادہ بی بی آمنہ دے بی بی آمنہ دے گھر جمیا سردار انبیاء دا بی بی آمنہ دے گھر جمیا سردار انبیاء دا میرا وقت جاگیا ہے چائے میں جدن دلال اچھی آواز مار اما حلیمہ کیا فرمے دین کیا آکھنا چاندین ایک شیر دی شکل اچھ دسنا چاہنا سبحان اللہ او میرا وقت جاگیا ہے چائے میں جدن دلالے میرا وقت جاگیا ہے چائے میں جدن دلالے خوشحال تھی گئی ہاں تھی گئے ختم زوالے خوشحال تھی گئی ہاں تھی گئے ختم زوالے کیتا کرم ہے میں تے کیتا کرم ہے میں تے رب صدقہ مصطفیٰ دا بی بی آمنہ دے بی بی آمنہ دے گھر جمیا سردار انبیاء دا محبوب کل جہادا محبوب ہے خدا دا بی بی آمنہ دے بی بی آمنہ دے گھر جمیا سردار انبیاء میرے مدنی پاک دے داری ایک دستے
سلطان زمل دے جھک ویندن نہیں رہا دے ہوش نوابیاں دے او کسے میں والڑے مک ویندن تہی دے نوری نور تجلے تو شہباز پکھی اک چک ویندن ایندی کالی کملی وچ دل کش بدکار تے مجرم لک ویندن شرک و کفر جہالت گمراہی تئی ختم میں شرک و کفر جہالت گمراہی تئی ختم میں انسان بنیا انسان جد عائشہ امم میں انسان بنیا انسان جد عائشہ امم میں فرحت اسات ہویا فرحت اسات ہویا احسان کبریا دا بی بی آمنہ دے بی بی آمنہ دے گھر جمعہ سردار انبیاء دا محبوب کل جہاں دا محبوب خدا دا بی بی آمنہ دے بی بی آمنہ دے گھر جمعہ سردار انبیاء دا ماشاءاللہ بڑا سونا سن دے پہ ٹک کریں جی میں کہ سنن دا حق کے آکھو سبحان اللہ کچھ بھی چوئی آئے بیٹھے جی میں بے نظیر والے پیسے تے تریمتی تھک کے نہیں بیٹھے نہ جائیں پہ مل سن چلو موڑے تا بنے بیٹھے رہوں اللہ دے بندے ہیک تا خوشی دا پروگرام ہے تھوڑا جی آپ کو آپ ہی میں نہ پی بیٹھے جی میں باس دی چھاتے ودے ان پہ ڈھٹے ویسے تھوڑا جی ہاتھ کھول کے آکو سبحان اللہ تھوڑا جا کریں اے دیکھ ان چاسا وے شالائیں چو ہاتھ شاہت باہر کاٹ باؤ ساکو پتہ لگے بے سن دے بیٹھیں اے نہ ہوئے جو ایک پروگرام ایک الخانی دا تے ایک عالم تقریر کرے پیا میں بندے کو آکھے انہا ایک مسئلہ دسے میں کہ سنے ہی کیا بات ہے مسئلے میں کو آکھے بار کار سٹی میں کیوں وہ کپڑا سٹی بیٹھا میں سمجھے شاید بڑی این نال توجہ نال سن دا بیٹھ وہ آکھے میں 970 تے گیا دا میں نا گاں لی گیم تے دائیں ہلائے تے بار تھے گئے این نہ کرو اچھی آواز نال سبحان اللہ آپ اس طرح کیڑی نات پڑھتا پائیں یہ پڑھ چلو تُسا سر نال کوئی تھی دے ہوئی سارے گلتا ہوئے تریمتی چنگیاں جیڑی ہیک سیرے دی کلی آندے یکیاں رال کے پڑھ گئے تُسا ایڈے دی برکت محفل بیٹھے ہوئے پکائی بھی ودے ہوئے سبحان اللہ کوئی اوکا نہیں ولا بھی آکھنا پوندے آکو ماشاءاللہ ایک دفعہ بلا ہی میں ہی ایک مولی تانگ کی تھی کھڑا بندہ اٹھے ہوا کہ حضرت صاحب تو آدھی کتنی فیس مکی ہوئی ہے مولی خوش تھی گئے پہ مجمع جو پوچھتے پہنا گھانتے کام آسی ساری کار آؤں ہوا کہ سے 5000 مکی ہوئی بندہ اٹھے ہوا کہ سے ڈو بی آئی دینے سبحان اللہ پک ہے آکھو اللہ دی قسم حضور دی شان دل ٹھر دے تو اونچی آواز میں رہے آندے ہسی جگتے میرے سیند جیا کوئی نہیں اللہ دی قسم رہے آندے ہسی جگتے میرے سیند جیا کوئی نہیں اللہ دی قسم محبوب خدا بنیا میرے آقا سوا کوئی نہیں اللہ دی قسم رہے آندے ہسی جگتے میرے سید جیا کوئی نہیں اللہ دی قسم محبوب خدا بنیا
सिवा कोई नहीं अल्लाह दी कसम वल्लैल जदा जुल्फा वज़ुहा जदा चेहरा है वल्लैल वल्लैल जदा जुल्फा वज़ुहा जदा चेहरा है जय खत्म नबुव्वत दा पाया आन के सहरा है वल्लैल लैल जदा जुल्फा वज़ुहा जदा चेहरा है जय खत्म नबुव्वत दा पाया आन के सहरा है यासीन ते ताहा दा यासीन ते ताहा दा कैनू लकब मिला कोई नहीं अल्लाह दी कसम यासीन ते ताहा दा कैनू लकब मिला कोई नहीं अल्लाह दी कसम रहे आंदे हसी जग ते मेरे सईद जिया कोई नहीं अल्लाह दी कसम अंबर अंबर तू महक आला अंबर तू महक आला मेरे सईदे पसीने दी अंबर तू महक आला मेरे सईदे पसीने दी जय पासू लंघल आका गली महक मदीने दी जय पासू लंघल आका गली महक मदीने दी गोलण दे कीते सैनू गोलण दे कीते सैनू कह रहा था पूछा कोई नहीं अल्लाह दी कसम गोलण दे कीते सैनू कह रहा था पूछा कोई नहीं अल्लाह दी कसम रहे आंदे हसी जग ते मेरे सईदे जिया कोई नहीं अल्लाह दी कसम जिन्ना तकिया हुसन यूसुफ उन्ना उंगलियां कटाया हन जिन्ना तकिया हुसन यूसुफ उन्ना उंगलियां कटाया हन जिन्ना तकिया नबी मेरा उन्ना जाना लुटाया हन जिन्ना तकिया नबी मेरा उन्ना जाना लुटाया कदमाते जेड़ा आया कदमाते जेड़ा आया पिछा वल के गया कोई नहीं अल्लाह दी कसम कदमाते जेड़ा आया पिछा वल के गया कोई नहीं अल्लाह दी कसम रहे आंदे हसी जग ते मेरे सईदे जिया कोई नहीं अल्लाह दी कसम महबूबे खुदा बनया मेरे आका सिवा कोई नहीं अल्लाह दी कसम मेराज दा शेर उच्ची आवाज नाल मेराज दी शब आके जबरील जगाया है मेराज दी शब आके जबरील जगाया है मेराज दी शब आके जिब्रील जगाया है अरशाद जुलो आका मेरे रब ने बुलाया है अरशाद जुलो आका मेरे रब ने बुलाया है दीदार करण रब दा दीदार करण रब दा अरशाद गया कोई नहीं अल्लाह दी कसम दीदार करण रब दा
گیا کوئی نہیں اللہ دی قسم محبوب خدا بنیا میرے آقا سوا کوئی نہیں اللہ دی قسم رہے آندے ہنسی جگتے میرے سیند جیا کوئی نہیں اللہ دی قسم مقتے دا شیر ماشاءاللہ اچھی آواز نال فرحت جیندے لئی رب نے کائنات بنائی ہے ہاتھ بلند کر کے بے شک فرحت جیندے لئی رب نے کائنات بنائی ہے فرحت جیندے لئی رب نے کائنات بنائی ہے بات اپنے دیتی سینو دو جگ دی ودائی ہے بات اپنے دیتی سینو دو جگ دی ودائی ہے بس گال اتھائی مک گئی بس گال اتھائی مک گئی سی بعد ودا کوئی نہیں اللہ دی قسم بس گال اتھائی مک گئی سی بعد ودا کوئی نہیں اللہ دی قسم رہے آندے ہنسی جگتے میرے سیند جیا کوئی نہیں اللہ دی قسم محبوب خدا بنیا میرے آقا سوا کوئی نہیں اللہ دی قسم رہے آندے ہنسی جگتے میرے سیند جیا کوئی نہیں اللہ دی قسم راضی بیٹھے ہو اچھا ہاتھ کھڑا کرو جیڑے جیڑے آدھے ہو پھر باس کرو ماشاءاللہ جیڑے زام مان کے پینے جیڑا لازا یہ تک دینا سا تک دیں الحمدللہ حال بھئی کنڈے کابو ہیں کنڈے دے چا مجمع جلے سوستو ہوئے نا اگلا بندہ ذوق ہوں دا تھوڑا ترٹ دے لیکن تساں چنگے بیٹھے ہو چپ کر کے جو سنتے بیٹھو ادھا پیتا بیٹھے ہو ایک جاٹ نا کھٹلے دی چھک چھکیں دا کھڑا بندے پوچھے ہوں کہ ملک صاحبہ دعا منگتا ہمیں بھئی اللہ پاکا پوتر دے تے پوتری تیرا ماشاءاللہ جوان تھی ہے تے بھلا چھکوں آپ کھڑا چھکیں نا استاد جی توجہ میں اتاں تے ڈٹھے تھی ٹھڈا سائی بھرے سی وہاں کہ ایندہ کیا مانا ہے وہاں کہ براز دی گالے ہوں کہ دس وہاں کہ بچڑا دیکھو لوڈو کھیتا بیٹھے اللہ سے میری وہ کوتے باؤں باندھ کر رہی ہے دیتا تھا اسی کام یکے آپ کو کرنے پہنتے ہیں وہ جو میں آکے بھی تو انتے چھیک چاہوں کہ میرے تو پہلے کون چھکیں تھا وہاں کہ میں وہاں کہ ہون مویا تک ہونے ہون ایسا نات تا پڑھ سکتے ہیں سبحان اللہ کی تے ہون ایسا آپ گھروں بندے تا نیا آن سکتے نا آکھو سبحان اللہ ماشاءاللہ نظم تو میں شہد اللہ یہ پڑھو علامہ توسوی صاحب نعرہ تکبیر ماشاءاللہ رکھ لاوے مولائی دی شادی نو رنگ لاوے ایدی شادی اتے اللہ دا قرآن پڑھے ایدی شادی اتے اللہ دا قرآن پڑھے سونا حسنین دوس بھی جوان پڑھے ایدی شادی اتے اللہ دا قرآن پڑھے سونا حسنین دوس بھی جوان پڑھے سونا حسنین دوس بھی جوان پڑھے عید
رنگ لاوے مولائی دی شادی نو رنگ لاوے کاری محمد ظہور دی شادی آئی بیٹھی خلق خدا دیئے دی شادی تے جلسہ کرایا گیا اللہ دی شادی نو رنگ لاوے مولائی دی شادی نو رنگ لاوے دعایا شیر آمین اکسو شادہ یار سرہور آباد روے سادہ یار ظہور آباد روے شادہ یار ظہور آباد روے ایتا گھر آباد تے شاد روے ایتا گھر آباد تے شاد روے جیتا فرحت تو سیرا پڑھایا گیا اللہ دی شادی نو رنگ لاوے مولائی دی شادی نو رنگ لاوے ساڈے ویر ظہور دی شادی آئی بیٹھی خلق خدا دیئے دی شادی تے جلسہ کرایا گیا اللہ دی شادی نو رنگ لاوے مولائی دی شادی نو رنگ لاوے